بہترین امت سب تو پہلے میں مسافر دعا کرے نا اللہ پاک تھوڑی میری حاضری میں میلے بھی شمار نہ کرے عبادت شمار فرماوے اس عرص مقدس کی محفل نو اللہ قبول و منظور فرماوے سارے دعا فرماؤ حضور قبلہ بابا جی حضرت علم دین سائیں رحمت اللہ علیہ چشتی نظامی مالک انہوں نے قبر انور نور والا بنا اور سارے قبرستان والے جتنا بھی مومن مومنات ہیں صدقہ نبی دے اصحاب دا نبی دی آل دا اللہ سب دے درجات بلند فرماوے اللہ اس پنڈ نو اس چک نو آباد تے شان فرماوے میری خوش نصیبی میں جیاں بندہ حضور قبلہ پیر طریقت رہبر شریعت قبلہ عالم حضور عبدالشکور صاحب مبارک سیفی دے سامنے لب کشیدہ اعزاز حاصل کر رہے ہیں میری دعا ہے مالک نے دسایا ہما پایا قادر قائم فرماوے تمام مریدین و اللہ پاک قائم و دائم رکھے میرے عزیزم شہزاد صاحب اور جتنا حضور سیدی اولاد ہے میں سارے واسطے دعا کرنا حاجی فقیر محمد صاحب بھائی رمضان صاحب بھائی یوسف صاحب فوجی بشیر صاحب قبلہ حافظ ابراہیم صاحب محمد منشا صاحب حافظ محمد یونس صاحب اللہ سب دے اوپر کرم فرماوے ایک نعرے دا جواب دیو میں نوکری شروع کرا نعرہ تکبیر کوشش کرو سارے بولو خدا رقم جی نعرہ تکبیر دو چار بندے رہ گئے نعرہ تکبیر نعرہ رسالت مرحبا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت جتنا ٹائم ہے میں دے وچ انشاءاللہ نوکری کر سکیں الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها وبدأ الميزان أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا بہو اوکھے ہیں رب کرم چکر تینو ذات قدیر دا واسطہ ہے اللہ قبول کرے بہو اوکھے ہیں رب کرم چکر تینو ذات قدیر دا واسطہ ہے جنو عرش تے صدقے میراج کرایو اس بدر منیر دا واسطہ بڑی کیا بات ہے سبحان اللہ اس بدر منیر دا واسطہ ہے اساں ساریاں دی حاضری نو قبول چکر تینو غوث دستگیر دا واسطہ ہے
دے درجات بلند فرما تینو حسین پیر دا واسطہ واہ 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 سبحان اللہ ملے گی جنت پیے گا کوثر قبر میں اس کو ہی چین ہوگا نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے ہم غریب سنیوں کا ہیلا حسین ہے جس کی رسائی نبی تک نہ ہو اے دوستو اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہ قرآن با اخلاقش گوا حسنت جمیع خصالہ صدقا یقینا راسخا صلو علیہ وآلہ سر مل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم تسلیما کثیرا کثیرا ہر سکول دا اپنا یونیفارم ہے سرکاری سکول وچ بچہ پڑھتا ہوگے تو وہ وردی تو پتہ لگتا ہے کہ یہ نشانی فلانے سکول دی ہے کسی پارٹی وچ اساں ہوئیے تو وہ بھی کوئی نہ کوئی نشانی ہے کسی ملک وچ چلے جاویے تو وہ بھی کوئی نہ کوئی جھنڈا ہے آؤ آج رب تو پوچھتے ہیں کہ اللہ تیرے ولی دی نشانی کیا ہے پڑھا لکھا دور ہے انٹرنیٹ کی دنیا ہے جدن دا موبائل آیا ہے جیڑا بندے نو موبائل چلاون دا طریقہ آندا ہے وہ کم از کم BA پاس بندے جتنا ذہن رکھدا ہے ساڑھے بچے بھی آتے ہیں کہ جناب تسی جو گئے ہوئے عرس تے کی لون گئے ہوئے تو مار کٹائی جواب تا نہیں ہے یا قرآن ہوئے یا پھر نبی دا فرمان ہوئے کہ زد نال تا کام نہیں ہوتا آؤ آج رب تو پوچھتے ہیں کہ اللہ تیرے ولی دی نشانی کیا ہے اللہ عادل ہے اللہ نے انسان سارے ہی کچھ ہیں بڑھائیں مثلا میریاں بھی چوی پسلیاں ہیں شہزادیاں بھی چوی ہیں تواڑیاں بھی 2 اکھاں ہیں ملک دے صدر دیاں بھی 2 اکھاں ہیں اچھا ہندو بھی زمین تے ٹردا ہے میں بھی زمین تے ٹردا او دی خون وچ او دے رگ وچ بھی خون لال ہے میری رگ وچ بھی خون لال ہے گل خون تے نہیں مکدی گل کردار تے مکدی ہے ایدے ہوتے تسی چلو شیر ہلائی جاؤ اگر گل سمجھ آ رہی ہے گل کردار تے مکدی ہے معین الدین چشتی اجمیری بھی زمین تے ٹردا ہا تے سامنے آلا ہندو بھی زمین تے ٹردا ہا داتا علی حجویری بھی زمین تے ٹردا ہا تے دودھ نہ دیوان والا گجر بھی زمین تے ٹردا ہا یاد رکھو کربلا وچ شمر بھی ٹردا ہا تے میرا مرشد حسین بھی ٹردا ہا کیا بات ہے یعنی کہ کہنے کا مقصد یہ ہے کہ کردار بتاتا ہے کہ میں کیا ہوں ذکر کرنا ہے اللہ دے ولی دا کیڑا ذکر کرنا ہے اللہ دے ولی دا جڑے حضور سائیں دے دوست ہیں تے مثلا کو شور کوٹ انٹرچینج تو نکلے تے انہاں آکھیا جاؤ میرا دوست آ رہے ہے انہوں لے آؤ تے مرید آکھن کے حضور کوئی نشانی تے سائیں نشانی دین گے بھی گڈی تے آ رہے ہے گڈی دا کلا رہے ہے او دا امامہ ایسا ہے او دا چہرہ ایسا ہے تسا جا کے اس بندے نو آکھنا ہے آ جاؤ جی اسی آئے کھڑے ہیں تو آکے گڑی پانو کی میں پتہ ہے تو آگو گے سانو مرشد کامل نے تیریاں نشانیاں دیتیاں ہیں ماشاءاللہ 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 مرشد کامل نے نشانیاں دیتیاں ہیں مرشد کامل نشانی دے وے تا وہ بھی سچی ہوتی ہے جڑا اللہ نشانی دے وے ایک کیمرہ ریکارڈ کر رہے ہیں میں تو اٹھے اس علاقے میں پہلی دفعہ ہیں سجے کھپے آنے ہیں جی فقیر ہیں نبی دے نا دے
اور ساڑی کیا قابلیت ہے؟ دیو اجازت میں ان نشانیاں سنا ماں جی میں سائیں آکھے جاؤ میرا یار آیا کھڑا انٹرچینج تو لے آؤ تے نشانیاں تو دا پوچھیاں ہیں اللہ تیرے ولی دی نشانی کیڑی ہے اللہ فرمیندہ ہے عرب دا ججا نبیان دی لجا غریبان دا کجا کعبے دا حجا امت دی لجا او محجبینا این الیقینا صادق تے امینا جد جیویں رحمت للعالمینا او میری ابھردی تے لاندھی دا سردارا امت دا غمخارا میرے ولی دیاں 3 نشانیاں ہیں اللہ کیڑیاں کیڑیاں نشانیاں ہیں اللہ فرمیتا ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا ایک نشانی وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا 2 نشانیاں وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا 3 نشانیاں مثال پانو میں انٹرچینج دی دیتی ہے مرشد نے آکھیا کار تے آوے گا سفید امامہ ہوئے گا چہرے تے داڑھی ہوئے گی تو سا فوراً پک کر لیا اللہ آدھائے میرے ولی دیاں 3 نشانیاں ہیں پہلی نشانی یہ ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا جڑے میرے رحمان دے بندے ہیں او زمین تے اکڑ کے نہیں چل دے سر جھکا کے چل دے ہیں کیا بات ہے سبحان اللہ جی سبحان اللہ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا جڑے میرے بندے ہیں وہ سر جھکا کے چل دے ہیں اللہ دوسری نشانی کیڑی ہے مہربانی سائیں دوسری نشانی کیڑی ہے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا دوسری نشانی وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا او نشائیاں نال نہیں بہندے او چرسیاں نال نہیں بہندے او کرمنل پرسنیلٹی نال ٹچ ہی نہیں ہوندے بلکہ انہاں نو سلام کر کے علیحدہ ہو جاندے ہیں کیونکہ انہاں دی یاری میں خدا نال حضور ایک قرآن ہے کوئی حکایت روایت نہیں قرآن دی آیت ہے اللہ فرمیندہ ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا جڑے میرے بندے ہیں نو جہلا تو کٹ کے رہندے ہیں اللہ تریچی نشانی کیڑی ہے فرمایا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا میرے ولی دی تریچی نشانی ہے تو سجدن بھی دیکھو گے یا رکوع وچ ہوئے گا یا پھر سجدے وچ ہوئے گا ترائے نشانیاں ہیں اللہ دے ولی دیاں سارے سن لو میں چینے وچ نہیں بول رہا انگریزی وچ نہیں بول رہا بولتا سرے کی ملتانی وچ بیٹھا تے قرآن دا ترجمہ میرے کول ہے آپ دیکھ لو اللہ دے ولی دی نشانی سر جھکا کے چلدا ہے دوجی نشانی چہلا نال یاری نہیں لاندا تیجی نشانی اے ہے جدن بھی دیکھو گے یا رکوع وچ ہوئے گا یا سجدے وچ ہوئے گا اے 3 پھول اللہ لا رہا ہے اپنے ولی نو کیا بات ہے 3 پھول اللہ لا رہا ہے کالی ٹوپی والیا مولی صاحبہ اللہ اپنے ولی نو ایک سپاہی نو پھول لگ جاوے تا او اے ایس آئی بن جاندا ہے 2 لگ جاویں تا ایس ایچ او بن جاندا ہے پھول وقت دے جاویں تا او پھر ٹوبے دا مالک بن جاندا ہے اللہ تائیں جو 3 پھول لائیں اس ولی دی طاقت کیا ہے اور کم
کریں گے وہ دی طاقت کیا ہے تہاڈا کیڑا مطلب ہے میں ہن شعر پڑھاں گا نہیں میں پھر قرآن پڑھاں گا کیا بات ہے کیا بات ہے اچھا کچھ بندے سبحان اللہ پھٹ پہ آدے ہو اللہ دے بندے حکومت مہنگائی بدھا رہی ہے تسی سبحان اللہ دا ریٹ بدھائی بیٹھے ہو آکھو تاکہ رب راضی ہو میں تواڈے ہتھے چاڑی گیا یا تسیں میرے ہتھے آ گئے ہو تو آکھو سبحان اللہ مسکرا کے بیٹھو ایسیاں عظیم ہستیاں پھر نظر نہیں آونیاں تے تواڈو اج موقع چنگا ہے کہ تسی ولیاں دی محفل وچ بیٹھے ہو تواڈا اگر نک چنگا ہوے تو خوشبو آئے گی بھئی یہ نون کی محفل نہیں یہ جنون کی محفل نہیں یہ حلالی خون کی محفل ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کیا بات ہے ہاتھ بلند کر کے نعرہ رسالت کھل کے بیٹھو اور جمعے دا دن ہے دکانہ بھی چھٹی ہے ذکر مصطفیٰ دی دا چھٹی کوئی نہیں نا اللہ پہ یا فرمیندہ ہے تریجی نشانی یہ ہے یا رکوع وچ ہوندن یا سجدے وچ ہوندن تین پھول لگ جاویں قبلہ فوجی نو او کیپٹن بن جاندا ہے تین پھول لگ جاویں پولیس والے پتر نو او اے ایس پی بن جاندا ہے تیرے آنسوں دی قسم اللہ جن کو تو تین پھول لگاتا ہے ان کی پاور آف اٹارنی کیا ہے ان کے اندر سٹرنتھ کتنی ہے وہ طاقتور کتنے ہیں شہداد اللہ فرمیدہ ہے وَهُوَ يَتَوَلَّ الصَّالِحِينَ پاور اے ہے اس صالح بندے دا متولی مائیاں سبحان اللہ اللہ قبول کرے جی تواڈی یہ محبت اللہ قبول کرے لوگ قبالاں دے سٹ دین تسی نبی دے نوکراں دے سٹ رہے ہو سبحان اللہ سخیاں دی محفل ہے نا جی وَهُوَ يَتَوَلَّ الصَّالِحِينَ اے صالح بندہ ہے تے اے دا متولی چپ کر گئے ہو نمازی ہو تسی چپ کر گئے ہو میں اتھے آ جاؤں دیکھو میں ملتان ہو بلکہ سندھ ہی چوں میں سیدھا سفر کر کے تواڈے کول آ رہے ہاں رستے وچ 3 گھنٹے موٹر وے بند ہی میں تلے سفر کردا رہ گیا دھوند وچ جی اج میرے ڈرائیور نے کماں وچ گڈی واڑ دتی میں کہ خیر ہے میں کہ اللہ سیاں تیرے ولی دے عرس تے جا رہے ہیں تو آپ ہی پوچھا میرا خیال ہے اللہ نے اپنے ولی دی شادی میں پھر مینوں ٹائم تے ہی پھیڑ چھوڑیا ہے نا جی نگاہ ولی نے وہ تاثیر دیکھی بدلتی کروڑوں کی تقدیر دیکھی اللہ سیاں 3 پھول تو لا رہے ہیں اللہ پاکا تیری شان تو صدقے او دی طاقت کیا رکھی ہے فرمایا وَهُوَ يَتَوَلَّ الصَّالِحِينَ اے میرا صالح بندہ ہے تے اے دا متولی مائیاں جڑے متولی نو نہیں سمجھے اللہ ہی تو آڑے ہوتے رحمت کر رہے متولی وعدے دا بھی ذمہ وار ہوتا ہے تے کھاٹے دا بھی ذمہ وار ہوتا ہے مسجد وچ ٹوٹی کوئی نہیں متولی تو پوچھو قاری صاحب لیٹ نماز پڑھا رہے ہیں متولی تو پوچھو اچھا جی اے مولی صاحب چھٹی بڑی کردا ہے متولی تو پوچھو چندہ دے مڑا ہے متولی تو پوچھو یعنی متولی گھاٹے دا ذمہ وار بھی ہے تے وعدے دا ذمہ وار بھی ہے اس عظیم محفل دا بھی ایک قد متولی ہے جدے ذمہ جعفر قریشی جی مولوی کیڑے ویلے آئے گا کیڑے ویلے پڑھاؤ گے تے مولوی جدان آیا انہیں فون ہی متولی نو کیتا ہے اگر جنریٹر جو پٹرول ختم ہو جاوے تسی نہیں پٹرول دے ہوگے متولی دے گا متولی وعدے دا بھی ذمہ وار ہے تے کھاٹے دا بھی ذمہ وار ہے مولانا تیرے حدے نو سلام ہے اللہ فرمیندہ ہے باب علم دین تو لائے کے اصحاب کاف تک کے سارے میرے ولی ہیں انہاں دے وعدے دا ذمہ وار بھی مائیاں تے انہاں دے کھاٹے دا ذمہ وار بھی مائیاں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر ایک دفعہ ہاتھ بلند کر کے آکھو سبحان اللہ جی لو جناب اے ہے قرآن تے اے بیٹھا میں تے سامنے کیمرہ میں ریکارڈ کر رہا ہے اللہ فرمیدہ اے میں انہاں دا متولی ہاں میرے سائیں اللہ اللہ کر دیں تے بندے دند کٹ دیں انہاں نو کی ہو جاندا ہے اللہ اللہ کر دے کی ہو جاندا ہے تینوں کیا پتا جڑا اللہ اللہ کرے دل نال او دی طاقت کیا ہے ہائے ہائے آ تینوں جھنگ لے چلنا او آتا ہے اللہ اللہ کرتے کرتے ہو نظر آیا مجھے
ساڈی گل ہی نہیں سنتے ہیپر ہو جاندے اسی چٹا داڑیاں نال قبر کالی نہیں کر رہے نبی دا ذکر پیا کردا خدا دی قسم ہے تو کیا سمجھے اللہ دے ولی دی نظر میں اتنا جاندا اتنا جاندا اتنا جاندا اے جڑا کچھوا ہے نا کچھوا اے انڈے دیندا ہے مگر انڈے تے بہ نہیں سکدا میں ایٹم دی تھیوری پہ دسدا کچھوی جیڑی ہے انڈے دیندی ہے اے انڈے تے بہ نہیں سکتی کیونکہ اے دا تلواں حصہ اللہ نے ایسا بنایا ہے یہ بیٹھ ہی نہیں سکتی پلین ہوتا ہے علماء فرمیندے میں کیا کریں دی ہے یہ جو انڈا دیتی ہے نا اس انڈے کو دور سے دیکھتی رہتی ہے دور سے دیکھتی رہتی ہے جڑا نہ بولا میں سمجھا گا وہ جو بیلنس ہی کوئی نہیں کیا بات ہے سانو سنن واسطے سیمیر گھر رکھا ہے سبحان اللہ علیہ اللہ تہاڈی حیاتی کرے حضور میں ایک جملے دا بھی میں وارا تہاڈے پورے ملک وچ مرید ہیں میں اے نہیں چاہتا تہاڈی ذات تے قدغن لگے کہ مولوی تو تمہارے سامنے اونٹ پٹانگ بات کر گیا تھا بالکل نہیں وہ کچھوی دیکھتی ہے انڈے کو اللہ نے اس کی آنکھ میں اتنی طاقت رکھی ہے کیمرہ مین بیٹا کہ اس کی آنکھ کی طاقت ہے انڈے کو ہاتھ نہیں لگاتی ٹچ نہیں کرتی صرف دیکھتی ہے انڈا پھٹ جاتا ہے بچہ نکلتا ہے وہ پھر ماں کے پاس آتا ہے ایک کچھوے کی آنکھ میں طاقت ہے جو اللہ کا ولی ہو اس کی آنکھ میں طاقت نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری واہ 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 کچھوے کی آنکھ میں طاقت ہے اللہ کے ولی کی آنکھ میں طاقت نہیں خدا دی قسم ہے یمن دا بازار ہے خواجہ اویس کرنی خواجہ اویس کرنی اپنی نبینی ماں کے ساتھ بیٹھا ہوا کھجور بیچ رہا ہے کھجور بیچ رہا ہے بیٹا آپ سنیں گے آپ کا ایمان تازہ ہوگا بلکہ تازہ ہو رہا ہے ایک بندہ آیا انہیں کھجور دیکھی پھر ریٹ پوچھیا پھر کھجور دیکھی پھر ریٹ پوچھیا یمن دے اس جاہل نے کھجور کے اوپر تھوک دیا قرآن تے میرا حق ہے بولے گا او جدو تے زہرہ دا بابا راضی ہے خریدار بولیں گے چوکیدار نہیں بولیں گے ہوبدار بولیں گے خواجہ اویس کرنی نے دیکھا کہ کھجور تے تھوک دیتا ہے آپ نے صرف ایسے آنکھ اٹھائی جیسے میں کیمرہ مین کو دیکھ رہا ہوں ویسے آپ نے دیکھا ملا کی نگاہ اور ہے ولی کی نگاہ اور ہے سبحان اللہ ملا کی نگاہ اور ہے ولی کی نگاہ اور ہے اور نگاہ خواجہ اویس کرنی دی قرآن کی قسم آپ نے دیکھا اور وہ اسی وقت گر پڑا بے ہوش ہو گیا لوگ یہاں کیا اویس تو نے کیا کیا ہے فرمایا میں اتھے بیٹھا نہ میں کوئی گولی لائی ہے نہ میں کھجور ماری ہے نہ میں ہاتھ ماری ہے انہیں آگے تائے ویکھیا نہ ہے پھر سمجھ لو آپ فرمے دے جب میری آنکھ میں اللہ نے اتنا طاقت رکھ دی ہے اللہ نے پتہ نہیں میرے ہاتھ میں کتنا طاقت رکھ دی ہے اللہ اکبر کبیرہ اور ایہو خواجہ اویس کرنی بڑا ہاں ٹھرتا بھی ہے کہ کوئی نہ بندے انہیں یار ساڑھے لڑ پونن بھائی لڑو نہیں میں ہاتھ بننی بیٹھا جی کتے جا رہے ہو جی بابا علم دین دے عرص تے اچھا جی عرص تے ہاں جی یہ سنے آرام سے ہاں جی عرص پہ جا رہے ہیں اچھا جی ہاتھ میں کیا ہے جی یہ چادر ہے کیوں جی بابا جی دی قبر تے سٹاں گے اچھا پھر بابے نو سردی لگ دی ہے کیا کھن گے بابے نو تسی لڑنا نہیں تسی آکھنا گل سنو کتاباں ساری ہیں تے قرآن تے غلیف جو سٹتے ہیں انہوں سردی لگ دی ہے کیا بات ہے شہداد جڑا بندہ نہ بولا میں پھر کبھی نہیں آؤں گا میں نے اتنا سفر کیا ہے خدا کی قسم مجھے بتاؤ کیا قرآن کو معاذ اللہ سردی لگتی ہے ہاں میرا بیٹا خانے کعبے پر 3 کروڑ ریال کا آپ خلاف ڈالتے ہیں کعبے کو سردی لگتی ہے نہیں لگتی نا وجہ کیا ہے مکے میں بڑے بڑے پلادے ہیں خلیف اسی لیے ڈالتے ہیں تاکہ دنیا کو پتا چلے سعود کے محل اور ہیں اللہ کا گھر یہ ہے
کیتا آسان ہے تے اللہ دے ذکر جو بڑا اوکھا ہے ہاتھ چک کے آکھو اللہ اللہ کریت تاغل بندی ہے اللہ اللہ کریت تاغل بندی ہے مرشد کامل پڑیت تاغل بندی ہے اکل مدانو پٹھیاں سوچا لے ڈوبیا لے ڈوبیا اکل مدانو پٹھیاں سوچا لے ڈوبیا لے ڈوبیا چان تلی تے ہریت تاغل بندی ہے چاند تلی ہریت تاغل بندی ہے اللہ اللہ کریت تاغل بندی ہے شوقت ہے لین مینو پڑھن دے مینو سائیاں تو دعا لون دے اللہ انہاں دی حیاتی دراز حضور آپ کا نام ہم نے سنا ہوا تھا شہزاد نے آپ کا دیدار کروا دیا ہے ہمارے لیے کہ آج عید کا دن ہے یہ شعر ہم آپ کے لیے پڑھ رہے ہیں میں آتا کیا پیا آنکھوں تو پڑھا تسی ہاتھ چکو تو پھر پڑھتا ہی میں نہیں پڑھتا اللہ اللہ کریت تاغل بندی ہے مرشد کامل پھڑیت تاغل بندی ہے دیاں ضربہ لئی جا سینے وچ دیاں ضربہ لئی جا سینے وچ مرشد مرشد کریت تاغل بندی ہے مرشد مرشد کریت تاغل بندی ہے اللہ اللہ کریت تاغل بندی واہ واہ اللہ فرمیتا ہے ایدہ متولی مائیاں ایدہ متولی ایدہ وارث مہربانی کرو متولی کوئی چاج دے بڑھاؤ متولی بھی کوئی چاج دے بڑھاؤ ایمان نال متولی چنگا ہوئے اے تسی دیکھیا ہونا میں کسی زمانے نکاح پڑھاندہ رہ گیا میں محکمہ انہار جو خطابت بھی کیتی حضور صحیح تے نکاح پڑھانا بھی ایک دن میں نو پتہ چلے متولی ہوندہ کون ہے میں نکاح پڑھایا تے دولہا منہ تے نا چینہ دا روبال رکھے بیٹھا ہوئے میں کہ جی نکاح ہو گیا میں جاما اکن کا جاؤ میں کہ میں جاما میں کہ جاؤ میں کہ دے نکاح پڑھا لے چھوارے تے ٹرکھا رہے ہیں وہاں کہ او میرا وارث بیٹھا ہے واہ ہائے ہائے ایتے مایا کے جڑے لال پیلے رومال پئی ودے نے چہے نچ رہے نے ٹپ رہے انہیں کہ چھوارے کھاماڑا لے وارث میرا ہو بیٹھا ہی میں او دے پیو نو سدیا کیمرہ مین میں پیو نو سدیا میں کہ جی میں نکاح پڑھا لے دیکھیا اسی چک وچ بچہ سکول نہ جاوے بستہ چھت تے رکھے تے 10ویں 15ویں دن او دے کلاس ویلے ودن کل آ جاویں ماسٹر تیرا نام کٹدا پی آئی تے پھر او سویرے سویرے بیٹھ کے آدا امی میں ناشتہ نہیں کرنا کیوں امی نہ میں کرکٹ میچ ویدا رہا تے پھر میں پڑھتا پڑھتا کوئی نہیں میں ہسپتال دے چھت تے میں بستہ سٹ کے نہ میں تو میچ ویدا رہا او پھر ماں دی آرام نال اما کیویں آرام نال ماواں ہیڈ ماسٹر نہ کٹدا پیا ہے ماں دی ایویں کٹدا پیا ہے تو کوئی لاوارث ہے پھر او چودھری جی ناشتہ کرنا نے تے او چودرانی یادی آرام نال بیٹھ جا ناشتہ بعد وچ کری پہلے جا اینو چھڈا او دے پہلے میں جانا او دے اج تا جا او کہ کیوں او کہ میچ ویدا رہیا میچ ورلڈ کپ دے تے نالے تو چوڑا نہ ہو تو جڑا ڈاکٹر قدیر خان ہے میں تینوں بھی جان دیا اجا اینو چھڈا پھر میں ویکھیا ہے قرآن تے میرا ہاتھ ہے اوے پیو ہوندا ہے اگے میرے جیاں بچہ ہوندا ہے پیچھے تے بستہ ہوندا ایتھے تے منہ وچ مولوی صاحب چھک چھک دی ہوندی ہے بچے دے میرا جی نہیں گیٹ وچ رکھے نا پیر تے
मास्टर आदे आ गया है, अगर आंदा तू कल्ला, अगर आंदा बच्चे नू समझ आ गई तो नहीं समझ, उन्होंने इनाम लवन दे जी, इनाम देवन दे उन्होंने भाई आदा क्या पे जी तो बेशक तू बेशक, और फिर आता है आ गया है कल्ला, अगर तू आवे आना कल्ला, वो डंडा अपने हाथ में बाढ़ के दे, अगर आंदा तू कल्ला मारा 100 आखी ना 3 हा या 4 हा, आओ जी चौधरी साहब बिस्कुट भी खाओ ते नाले दूध पत्ती भी पियो, ते ओ आदा फिर आज बह जा मेहरबानी करो सुनियो, तुसी भी कोई पीर चंगे सुन लहो, जेड़े आप फस जावे उन्हां दोनों क्या छुड़ा बना है, कुक्कड़ बाबा नु पीर ना बना, उन्हां नु बना जिनको देख कर खुदा याद आ जाए। वाह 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 वाह, सुभान अल्लाह जी, सुभान अल्लाह, जेड़े समझ गए हो अल्हम्दुलिल्लाह। सुनियो सानू टेंशन थोड़ी कोई नहीं, क्यों अगे होवेगा नबी, पीछे होवेगा अली, फिर पीछे होएगा गांव से समदानी, शेख लाबकानी, किड्डीले नूरानी, शेख अब्दुल कादिर जिलानी, फिर पीछे होंगे सैफी कादरी, अल्लाह फरमाएगा आ गए हो, चलो प्यारे नाल आयो, जाओ जन्नत। जिनानी जावना हो सुभान अल्लाह ही ना आखो, हाय हाय अगो नबी, पिछो मौला अली, ते पिछो मोइनुद्दीन चिश्ती अजमेरी, ते फिर होंगे पीछे चिश्ती, अल्लाह फरमाएगा आ गए हो, मेरे प्यारे नाल आयो, जाओ मैं करीमा, और अगे नबी सोना, पीछे अली सोना, ओदे पिछो किबला सैयदना अबू बकर सिद्दीक, फिर नक्शबंदी सारे, अल्लाह फरमासी आ गए हो मेरे यार नाल, ते मेरे यार दे यार नाल आ गए हो, जाओ जन्नत। और निगाहे वली ने वो तासीर देखी, बदलती करोड़ों की तकदीर देखी, निस्बत अच्छी बना, यहाँ भी बेड़ा पार है, वहाँ भी बेड़ा पार है। कोई लगी लिपटी हम बात ही नहीं कर रहे, कड़ाकेदार बयान कर रहे हैं, सर्दी में या यखनी चलती है या चाय चलती है, या फिर कुरान हो, फिर अफली की शान हो, हाय हाय फिर खात्मा प्यारा हो, तेरे हंजू की कसम है। याद रखो मेरे भाइयों, नबूवत का दरवाजा बंद हो चुका है, मेरा नबी खातमुल अंबिया है, मेरा नबी ताजदार खत्म नबूवत है, तेरे सोने हंजू की कसम, लेकिन विलायत का दरवाजा बंद नहीं हुआ, वली आप भी बन सकते हो। अल्लाह कौम नहीं देखता, अल्लाह दिल देखता है कि दिल में मोहम्मद बसता है कि कोई ना, जेड़ा ना बोलिया मैं कोई नाराज नहीं हूं, तुहाडे नाल राजी हो के जा रही हूं, अल्लाह नहीं देखता ये कौन है, एक कौम का खरल हो, दिल में मोहम्मद हो, अल्लाह उसे नूर मोहम्मद बना देता है, माशाअल्लाह। कौम का सियाल हो और मियां दिल में नबी की मोहब्बत हो, अल्लाह उसे ख्वाजा कमरुद्दीन बना देता है, जेड़ा ना बोला मैं दुख लेके जावांगा, कौम का कुम्हार हो और दिल में मेरे नबी का प्यार हो, अल्लाह उसे हाफिज खुदा बख्श खैरपुर टामे वाली वाला बना देता है। मुझे कहने दीजिए हजूर जेड़ा ना बोलिया मैं कोई दुखी नहीं हूं, ओदे मुकद्दर च नहीं होएगा, कौम का कुरेजा हो, दिल में नबी हो, अल्लाह उसे ख्वाजा गुलाम फरीद बना देता। बड़े हैरान होए बैठे हो तुसी के समझे मौलवी ढीला मंगाया है उन्हें, ढीला बड़ा आमी, थक्का बड़ा आमी, लेकिन साईं मेरे उते नजरे करम कीती है, कुरान दी कसम है, पीठ पे हाथ फेरिया तो मैं उड़न पै गया। जी मेहरबानी, मैं तुम्हें ठीक कह रहा हूं, बंदा शोर कोटो आवे थक जांदा ते मैं सिंध विच आया बैठा ते बिल्कुल तरोताजा बैठा, वजह क्या है, उड़ कर गिर कर संभल कर वो अक्सर पार होते हैं, कोई लंगर कोई जेरे लंगर पार होते हैं, नबी की मोहब्बत का समंदर भी अजब है जाफर, तो इसमें डूब जाते हैं, वो अक्सर पार होते हैं।
माशाअल्लाह माशाअल्लाह। कैमरा मैन आप भी हमारे आशिक बने खड़े हैं, हजूर के आशिक बने, हम तो मुल्ला लोग हैं, हमारा क्या है। और कौम का कुरेजा हो, दिल में नबी का प्यार हो, अल्लाह ख्वाजा फरीद बना देता है। शहजाद जड़ा ना बोला मैं अरमान लेके जाऊंगा, कौम का आमान हो, अल्लाह उसे सुल्तानुल आरिफीन बना देता है। और फरमाते हैं जे रब नातियां धोतियां मिलदा तां मिलदा डडुआं मछियां नू, जे रब राती जागियां मिलदा तां मिलदा काल कड़छियां नू, जे रब राती जागियां मिलदा तां मिलदा काल कड़छियां नू, जे रब लम्मे कट्टां मिलदा तां मिलदा दांदां खसियां नू। इन्हां नू रब मिलदा ना ही बाहू, रब मिलदा दिल दियां सच्चियां। टाइम इतना नहीं है, हाली हैं 11-12 मिनट है। बड़ा टाइम है, बड़ा टाइम। आज बड़ा टाइम। बहुत शुक्रिया जी ਤੁਹਾਡੀ इस सखावत का शुक्रिया। कौम दा धोबी होवे, सुभान अल्लाह, कौम दा। मेरा टाइम है 45 मिनट, मैं इस तो बढ़ना नहीं चाहता क्योंकि जुम्मा है तो साढ़े मुल्तान में भी जुम्मा है, कभी समझो उत्ते एतवार है। पढ़ता मेरी मजाल है, कबूल है, मेरा लंगर इकट्ठा कर रहे हो तुसी मेरे वजीर खजाना। अच्छा ये लंगर भी हर बंदे का बस नहीं, किसी के थाने में लगते हैं, किसी के सरकार के लंगर खाने में, किसी के फसाद में लगते हैं, किसी के यार के मिलाद में लगते हैं। इस चक्का ले ਤੁਹਾਡੀ मेहमान नवाजी का शुक्रिया। कौम दा कुम्हा धोबी होवे, धोबी धोबी, अल्लाह उसे सुल्तान अब्दुल हकीम बना दे। क्या कहने मैं ये करामत एक पढ़ता नहीं थी, मेरा टाइम हो जासी। एक बच्चे की फरमाइश है कि पीर महल तो कोई 2 चक है, तो आया बैठा है, और 2 लाइना है हजूर सैयदना इमाम हुसैन दी शान दियां, उन्हें ऑर्डर किया है तो मैंने डर बड़ा लगा बेटा, उसका मुच्छा भी ठीक ठाक है, लड़ ना पोवे। मैं पढ़ता मेरा बेटा। मन्ने ना जेड़ा थी सी ओ बर्बाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद। मन्ने ना जेड़ा थी सी इको न दे, मन्ने ना जेड़ा थी सी ओ बर्बाद, हुसैन हक जो के जी हुसैन दे नौकर, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद। कैमरामैन बेटा सबको कैच कर, आज पता चले गुलाम हुसैन कौन है और बेचैन कौन है। हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद। वो बेटा है बतूल का, नवासा है रसूल का, वो बेटा है बतूल का, नवासा है रसूल का। नहीं कोई जवाब अली के बाग के फूल का, है दुश्मन नबी जिसे हुसैन से अनाद है। हुसैन जिंदाबाद है, हुसैन जिंदाबाद है। देखो अखुद ज़ैदा सैफुर रहमान रहमतुल्लाह अलैह की कसम है, आपसे किसी ने पूछा था, पठानों ने पूछा था पेशावर में कि आप हुसैन के बारे में क्या कहते हैं, फरमाया हुसैन न हो तो दिल में कुछ रहता ही नहीं है। हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद। हुसैन वो जवान है जो कारी कुरान है, हुसैन वो जवान है जो कारी कुरान है। सहाबी रसूल है, नबी का खानदान है, सहाबी रसूल है, नबी का खानदान है। सिद्दीक उमर का लाडला ज़मान भर को याद है। हुसैन जिंदाबाद है, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद, हुसैन जिंदाबाद। कौम दा धोबी है, वशरमैन धोबी,
اس راوی دے کنارے پل باگڑ ہے، تسی سی پیج تے چڑھو تے جگہ میں یہ پل باگڑ نال سلطان عبدالحکیم ہے، اتھے دریائے راوی بہ رہا ہے، اتھے کپڑے رنگ دے بھی ہیں، کپڑے دھوندے بھی ہیں۔ رام کماری ہندو عورت آ گئی، 12 جوڑے ایک گٹھڑی ویچن، آکھن لگی بابا جی کپڑے رنگ دے ہو؟ آپ نے مسکرا کے فرمایا اسی تو بیٹھے ہی رنگن واسطے ہیں۔ اسی تو بیٹھے ہی رنگن واسطے، بڑا شکریہ ادا کرتا ہوں، اسی تو بیٹھے ہی رنگن واسطے ہیں۔ انہیں کہ بابا رنگ پکا رکھ دے ہو؟ اور میں رنگ اسی کدی کچا لایا ہی نہیں۔ انہیں کہ بابا 12 کپڑے دے جوڑے ہیں تے کل شام تک میں نو دے دیوائے، کیونکہ پرسوں نا میرے بیٹے دی برات ہے۔ فرمایا بی بی ٹھیک ہے رکھ جا، کل شام نو آ جاؤں۔ اس پنڈ ڈالے ہو جڑے ویلے مئی جامن لگی تے او بھی ہاتھ وچ نہ جی شوکت بھائی ہور گڈڑی آئی۔ آپ نے بلایا رام کماری بی بی، انہیں کہ جی اورے آپ جی یہ کیا ہے؟ بابا جی کپڑے۔ فرمایا کہ دے جی یہ تو دلہن دے ہیں جڑے میں تانوں دیتے نہیں، میرے پتر دے ہیں تے کتھے لے گئے؟ بابا او فلانے کنارے تے دھوبی بیٹھا ہے جی، میں دریا دے کنارے آج کل مچھلیاں والے نہیں باندھے، پہلے کسی زمانے کپڑے رنگن والے ہی نہیں باندھے ہیں۔ انہیں کہا اچھا جی یہ کدے کہ وہ فلانا بیٹھا ہے نا منہ دے آسا ٹائم تھوڑا ہے نا تو کپڑے زیادہ ہیں، 12 جوڑے تینوں دیتی جانی ہیں، 14 جوڑے ہو رہے ہیں تے اے میں انہوں دے ساں۔ فرمایا اے بھی تو مینوں دے، اے بھی مینوں دے۔ آپ نے فرمایا مینوں دے۔ انہیں کہا بابا تو رنگ دے سے کل شام تک؟ فرمایا کل شام دور دی گل ہے، تو ہونی لے جا۔ کیا کہنے مرشد تینوں چنگا نہ ملے تو ساڑھے گاٹے فٹ نہ ہو نا، مرشد ہیں۔ فرمایا انہیں کہا ہون رنگ دے سی؟ فرمایا جی انہیں کہا پکا رنگ؟ فرمایا پکا۔ انہیں کہا چل پھر رنگ دے۔ آپ نے وہ 14 جوڑے 12 او 26 جوڑے نال ہا نیل دا مٹ، آج کہا ہے نا واشنگ مشینہ، وہ زمانے ہونے ہن مٹی دے بڑے بڑے مٹ، او دے وچ نیلا پانی ہا۔ آپ نے 26 جوڑے چاہے وچ اتے پتروٹا پا دیتا، ہاتھ وچ تسبیح، تیل وچ آکھن لگی ویکھاں تے صحیح بابا کیڑے رنگ دا پیا ہے۔ ایویں اٹھی آج پتہ چلتا ہے بابا جی سرکار ساڑی محفل میں خود ویکھ رہے ہیں۔ میں سر خطیب ہاں اور میرٹ والا خطیب ہاں، میں نو 25 سال ہو گئے نبی کریں دیا۔ سبحان اللہ۔ میں نو پتہ ہے لگ رہا جی میں صاحب دربار خود محفل وچ موجود ہے۔ دل بڑھاؤ، زندگی دا کوئی پتہ نہیں۔ ایویں مائی اٹھیے تواڈے ہنجو دی قسم بیٹا، اے آنسو جڑے آ رہے نے میرا کمال نہیں، یا تیرے مرشد دا کمال ہے، یا تیری ماں دے مقدس دودھ دا کمال ہے۔ ایویں گٹھڑی چکی ہے، آپ نے مٹ وچ سٹیے، ہاتھ وچ تسبیح پھڑ لئیے۔ مائی آکھن لگی بابے جی دا آکھی بند کر لئی، تسبیح پڑھدا پیا ہے، میں اٹھاں ویکھاں۔ ایویں جو اٹھیے او پانی دا مٹ ڈھکنا چاہیا، کیا وے دیے نیلے پانی وچ 26 جوڑے تردے کھڑن۔ بی بی پریشان ہوئی، مونڈا ہلا کے آدیے بابا تائیں میرے پتر دے شادی دے رنگ وچ بھنگ پا چھڑے آئے۔ میں آکھیا لال ہووے نیلا ہووے کالا ہووے جامنی ہووے گلابی ہووے زعفرانی ہووے نیلے کپڑے پائنی، میرے بچے دی شادی دا کیا کیتا آئی؟ فرمایا چپ کر کے بائے، او بہ گئی۔ فرمایا مانگ کیڑے رنگ دا جوڑا ہووی؟ انہیں آکھیا لال ہووے۔ آپ نے مٹ دا ڈھکن جایا، فرمایا اے لے لال ہے
7 جوڑے لے لائے ہاتھ تے چا لائے فرمائے چیک کر رنگ کچا ہے یا پکا ہے آکھن لگی رنگ پکا ہے فرمائے کوئی بٹن ٹوٹے دا کوئی نہیں آکھن لگی کوئی نہ فرمایا ہون میرے لئے کا دیے کتنے پیسے دے ماں آپ رو کے آدن بی بی تو نے ہمیں جانا ہے پہچانا نہیں ہم لینے والے نہیں ہم تو دینے والے صدقے اے آنسو اے چہرے شالا سلامت رہن اللہ تانوں سلامت رکھے جڑے روندے بیٹھے ہو میری دعا ہے رات سبو تانوں لہرا دا بابا دیدار کراوے تے فرماوے آج میرے امتی دے اور سے جائے بیٹھے ہوئے فرمیدن بی بی اسی نظرانہ نہیں لے دے تو جا حضور ہون کی نے پڑھنا جلے 8 قدم چلیے نامہ قدم چایا ہے چیخ نکلی ہے رومن کھڑ گئی ہے آپ آدن بی بی روندی کیوں ہے کپڑے ٹھیک ہیں جی ٹھیک ہیں رنگ پکا ہے جی پکا ہے روندی کیوں ہے آدھی سونا روندی اس واسطے کپڑے رنگن جان دے ہو یا دل بھی رنگن جان دے ہو قربان ہو جاوے شوکت میں کیوے پڑھا بھربے دن کیا دیئے آدھی کپڑے رنگن جان دے یا دل رنگن جان جڑے بے اولاد بیٹھے ہو آج اولاد مانگ لو وہ جڑے پریشان بیٹھے ہو اللہ تو خوشحالی مانگ لو توڑے چھوٹے چھوٹے بچے روندے بیٹھے تیری محنت قبول ہو گئی ہے میرا بیٹا آفر میں دن بی بی کیا دیئے آدھیے کپڑے رنگن جاننا ہے یا دل رنگن جان دے آفر میں دن بی بی آج تک دنیا ساڑے تو کپڑے رنگوائے دل کہیں نہیں رنگوایا تیرا دل آئے تا نیڑے آ تیرا دل رنگ دینے حوصلہ حوصلہ جیو جیو صدقے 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 جی بیٹا اللہ راضی ہوگی فرمینن دل رنگ دینے ہیں کیمرہ مین بیٹا جب کہا دل رنگ دیتے ہیں نیڑے آئیے آپ نے آنکھ بند کی دیئے قبلہ پھر مدینے آلے تو منہ کر کے دن یا رسول اللہ اتھے تک میں لے آیا اگے دوسرا مہربانی فرماؤ جڑے ویلے کلمہ پڑھی آئے دل وچ سوچ دی ہے کئی ویلے پیر والوے دیئے تیرے حجوں دی قسم ہے کئی ویلے مدینے والوے دیئے آپ آدن بی بی کیوں رونی ہے آدھیے رام کماری امت غلام فاطمہ جا بنایا ہے منت لا تو اتنا سونا ہے پتہ نہیں تیرا نبی کتنا سونا ہو صدقہ صدقہ اللہ قبول کرے اللہ قبول کرے اللہ میں راضیہ میں قربان ہو جاوا میں قربان ہو جاوا بی بی فرمے دیئے تو اتنا سونا ہے پتہ نہیں نبی کتنا سونا ہو سی اتھائی توجہ نال سنا ہے بلے صاحب شریعت پیر دے کول بیٹھے ہو آبا دن آنکھ بند کر چلے آنکھ بند کی دیئے مدینے دا منہ کر کے آدن حسین دا نانا پتول دا بابا میں دھوبیا دیدار تو کروا فرمایا عبدالحکیم نہ خبرا میں دیدار کروے دا بیا بی بی آنکھ بند کی دیئے سامنے حضور دا دیدار ہویا چلے دیدار ہویا حضور صحیح توڑا نسل عظیمن چلے دیدار ہویا آپ فرمیندن بی بی دسا میرا سونا کیوں چھیاں ہے انہیں اتھائی نارا لایا اللہ خود بھیجیندہ صلوات ہوگے اللہ خود بھیجیندہ صلوات ہوگے قرآن سونا چیدی نات ہوگے
गवाह एदा जोड़ कोई एदा जोड़ कोई बीबी भैया दिए बेमौसमियां जो खजियां उगावे बेमौसमियां जो खजियां उगावे सूरज नु दीगर ते वापस वलावे सूरज नु दीगर ते वापस वलावे अल्लाह गवाह ओदा जोड़ कोई नहीं एदा जोड़ कोई जी इस शेर ते दुआ जा दिवाए ते शहजाद राजी हो जावे जी बेटा अल्लाह तेरी हयाती करे जी मैं फिर पढ़दा तुसी ये लंगर ना ही देवा तो मैं पढ़ देवा हा अल्लाह कबूल फरमावे भाईजान पियादा फिर पढ़ो बे तुम्हारा मूड है कि कोई ना जी बे मौसमिया जो खजियां उगावे बे मौसमिया जो खजियां उगावे सूरज नु दीगर ते वापस वलावे सूरज नु दीगर ते वापस वलावे अल्लाह गवाह ओदा जोड़ कोई नहीं एदा जोड़ कोई नहीं जेदा एक इशारा चन चीर देवे जेदा एक इशारा चन चीर देवे अल्लाह पाक जिसनू अली वीर देवे अल्लाह पाक जिसनू अली वीर देवे अल्लाह गवाह ओदा जोड़ कोई नहीं एदा जोड़ कोई बेटा अल्लाह तानु सलामत रखे जी जुम्मे का दिन है थोड़ा इज्तिमा अजीम अल्लाह कबूल करे हजूर मेरा हम सफर है मैं चाहना थोड़े दरबार चो खाली ना जावे 2 मिनट थोड़े मुरीदी नु सुन लवन ते तुसी इन्हां नु हुक्म दे दो इदी खिदमत भी कर सन चलो थोड़े वास्ते दुआ कर सी मैं सारे इलाके दा साईं दा मुरीदा समेत आमन दा कैमरामैन बेटा आपका शुक्रिया अदा करता हूँ आओ 2 शेर पढ़ लो अल्लाह आप सबका हामी और नासिर हो आमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन होए साडा पाए होए साडा पाए पीर अले पाक नबी दा पीर अले होए साडा पाए होए साडा पाए पीर अले पाक नबी का पीर अली है पाक नबी का पीर अली तो इस दे मारे मारे करे तो इस दे मारे मारे मैं बदल देवे तक देरी अले बदल देवे तक देरी अले पाक नबी का पीर अले मैं सादा पाए हुए सादा पाए पीर अले पाक नबी का पीर अले मैं पाक नबी का पीर अले मैं सिर्फ तेरा मेरा नहीं सिर्फ तेरा मेरा नहीं होए पीरा काहे होए पीरा काहे
مہمانوں کو راستہ دینے جانے کے لیے تمام احباب تشریف رکھیں. تمام احباب تشریف رکھیں، مہمانوں کے لیے راستہ دے دیں. بسم اللہ الرحمن الرحیم.